تیرے حسن و جمال دیاں، پر تیرے حسن و جمال دیاں کیا باتاں نے، آمینہ پاک دلال دیاں کیا باتاں نے۔ ویسے تے تیرے یار نے آلہ آقا جی، سب یار نے آلہ آقا جی، ویسے تے تیرے یار نے آلہ آقا جی، سب یار نے آلہ آقا جی، پر تیرے ایک بلال دیاں، پر تیرے ایک بلال دیاں وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اللہم صلی علی سیدنا و مولانا وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نحن نزلنا الذکر وإنا له لحافظون۔ حمد و ثنا، کبریائی، یکتائی، بڑائی، تنہائی، شہنشائی، ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی دے واسطے، جو کہ سارے سبنا دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، علی کل شیء قدیر، یفعل ما یشاء، علیم حکیم، بڑا ہی باریک بین، اللطیف بھی ہے۔ درود و سلام امام محسن، امام الانبیاء، انجم طٰہٰ، حبیب کبریا، احمد مجتبیٰ، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے واسطے۔ حضرات و حاضرین، بڑی خوشی کی بات ہے کہ تمام بچے، نوجوان، میرے واجب الاحترام بزرگ اور کثیر تعداد دے نال ماما، بہناں، خواتین ماشاءاللہ قرآن اور حدیث سنن واسطے جمع نے۔ اللہ تعالیٰ سبنا دا حاضر ہونا اور علماء دا سنانا، آپ دا سننا اللہ اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرمائے۔ مولا کریم جویں اسی تیرا دین سنن واسطے جمع ہاں، ایویں سانو جنت وچ بھی جمع فرما دی۔ ہن تے آمین کہہ دیو۔ لگدا ہے تسی روشن والے رہنا ہے، کیونکہ اتنے روشنی تھوڑی، اس واسطے سارے اچھی آواز نال کہو آمین۔ یا اللہ سانو جنت وچ بھی ایویں ہی جمع فرما دی۔ حضرات، اللہ وحدہ لا شریک نے نہ زمین بنائی سی اس وقت، نہ آسمان بنائے سن۔ اللہ تعالیٰ نے فرشتیاں دی ایک مجلس بنائی ہے، ایک محفل سجائی، اور او دے اندر خود قرآن حکیم دی تلاوت فرمائی۔ اے قرآن
جنوں کلام اللہ کیا جاندا ہے، اللہ تعالیٰ دا ایک کلام ہے، یعنی اللہ تعالیٰ نے اینوں اپنے مبارک منہ وچوں بولیا ہے، اینوں کلام کیتا ہے، بات کیتا ہے۔ جدوں فرشتیاں نے اللہ تعالیٰ دا ایک کلام سنے، سن کے پکار اٹھے، یا خدا بندے باری تعالیٰ، یہ جڑا کلام تساں سانوں سنایا ہے، سن کے بڑی راحت پہنچی ہے، بڑا سکون ہویا ہے، یہ کلام سانوں دے دیتا جائے تاکہ اسی انہوں سن کے انہوں پڑھ کے تے سکون محسوس کریے، راحت محسوس کریے۔ اللہ تعالیٰ نے فرمایا میرے فرشتیوں، اے کلام تے میں رب نے اپنے آخری نبی دی پیاری امت واسطے رکھے ہیں۔ مسلمانوں، مومنوں، کلمہ پڑھنے والوں، اے قرآن اللہ تعالیٰ دی بہت بڑی عظیم نعمت سانوں عطا کیتی گئی ہے۔ اسی بڑے خوش قسمت ہاں، اللہ نے سانوں قرآن جیسی عظیم نعمت عطا فرمائی۔ اللہ انہوں پڑھن دی عمل دی توفیق عطا فرمائے۔ سارے مل کے کہو آمین۔ تھوڑا جہا اچھی آواز نال سیانے بندے بھی بول کے کہو آمین۔ نہ گرمی نہ سردی، یہ موسم بڑا پیارا ہے، اللہ تعالیٰ دی خاص رحمت ہوئی ہے۔ اللہ تعالیٰ دی ذات تے خوش ہو کے ذرا تھوڑا تھوڑا نال بولو، اللہ تعالیٰ آنا قبول فرمائے۔ ذرا اچھی آواز نال کہو آمین۔ حضرات، اللہ وحدہ لا شریک دے اس کلام دے کئی نام نے۔ ایک نام ایدہ القرآن بھی ہے، ایک نام الفرقان بھی ہے، ایک نام الکتاب بھی ہے، ایک نام الذکر بھی ہے، ایک نام الحق بھی۔ بے شمار نام نے، حتیٰ کہ حضرت علامہ سیوطی رحمہ اللہ نے، علامہ ابن کثیر رحمہ اللہ نے لکھے ہے کہ علامہ سیوطی رحمہ اللہ نے 155 نام ذکر کیتے نے قرآن پاک دے۔ جس طرح کے لفظ قرآن مشہور ہے، ایویں باقی بھی قرآن پاک دے نام نے۔ اللہ تعالیٰ دی پیاری اور مقدس کتاب ہے، جیڑا بندہ انہوں پڑھدا ہے انہوں بھی ثواب ملدا ہے، جیڑا بندہ انہوں سندا ہے انہوں بھی ثواب ملدا ہے، جیڑا بندہ ایدے تے عمل کردا ہے انہوں بھی ثواب ملدا ہے۔ اے قرآن باعث برکت بھی ہے، اور اے قرآن ساڑھے واسطے بہترین راہبر اور رہنما کتاب ہے۔ جس طرح کے بندہ کسے ڈاکٹر صاحب دے کول جاندا ہے کہ جناب مینوں دوائی دے دیو، ڈاکٹر صاحب سیرپ دے دیندے نے، تے پوچھدا ہے بندہ کہ جناب ایدہ طریقہ کار کیے، استعمال کیویں کرنا ہے، تے ڈاکٹر صاحب کہندے نے ایک پرچی ہے، ایدی جدو تو ٹکن کھولے گا، جدو ایدی ڈبیا کھولے گا، او دے وچوں ایک کاغذ نکلے گا، او دے تے سارا ہی طریقہ کار لکھے ہے۔ جویں اس شربت دا طریقہ کار، اس سیرپ دا طریقہ کار پرچی تے لکھے ہے، ایویں ہی انسان نو بنان تو بعد اللہ وحدہ لا شریک نے اس دنیا کائنات دے اندر اپنے سونے محبوب تے قرآن نازل کیتا ہے، اور قرآن اندر انساناں دی زندگی دے طریقے، سلیقے اور رنگ ڈھنگ دسے گئے نے کہ لوگو زندگی ایویں گزارنی، تاڑی رات اس طرح دی ہوئے، تاڑا دن ایویں دا ہوئے، اولاد دی تربیت ایویں کرنی ہے، تاڑی سیاست اس طرح دی ہوئے، تاڑی معیشت و تجارت اس طرح دی ہوئے، اور جناب تاڑے دیگر معاملات وہ ایس انداز دے ہونے چاہیے دے نے۔ قرآن اندر اللہ نے اے دسے ہے کڈا او بندہ بد نصیب ہے کہ اللہ نے زندگی گزارن دا طریقہ قرآن وچ دسیا ہے، وہ قرآن پڑھدا ہی نہیں، قرآن کھولدا ہی نہیں، انہوں زندگی گزارنی کیویں آئے گی، انہوں اللہ دی پہچان کیویں ہوئے گی، انہوں نبی دی پہچان کیویں ہوئے گی۔ مسلمانوں، اس واسطے آئے دن تسی سن دے ہو کہ کافران نے قرآن پاک کی بے حرمتی کیتی ہے، قرآن پاک نو جلایا ہے، قرآن پاک نو نعوذ باللہ او دے اوراق پھاڑ کے پیراں وچ سٹے نے، مٹی اندر رلا دیتے نے۔ اے جرت کافراں نو کیوں ہوئی؟ جدوں اساں جو قرآن نال محبت کرنی سی او محبت نہیں کیتی، جو قرآن نال پیار کرنا سی
وہ پیار نہیں کیتا، اس قرآن نو جو اہمیت دینی سی وہ اہمیت نہیں دے سکے، اس واسطے کافراں دے ہاں انہوں بہت معمولی سمجھ لیا گیا۔ ہاں کلمہ پڑھن والے مومن مسلمانہ دے دلاں نو تکلیف پہنچائی جاندی ہے، قرآن پاک نو جلا کے، قرآن پاک دے اوراق پھاڑ کے، قرآن پاک دی بے حرمتی کر کے، قرآن پاک دی بے حرمتی نہیں کیتی جاندی، قرآن پاک دے اوراق ہی نہیں پھاڑے جاندے، بلکہ ایمان والیاں دے دلاں تے چھریاں چلائیاں جاندیاں نے، بلکہ ایمان والیاں دے کلیجے چھلنی کیتے جاندے نے۔ جدوں قرآن دے بارے کوئی بات کرے گا، جدوں کوئی قرآن دی بے حرمتی کرے گا، رب جاندا ہے ساڈے دلاں نو تکلیف ہوندی ہے۔ تسی آئے دن سندے ہو نا، اج ڈنمارک دے اندر، اج سویڈن دے اندر، اج جرمنی دے اندر، اٹلی دے اندر، پورے یورپ دے عیسائی، روس اور امریکہ دے عیسائی قرآن پاک دی بے حرمتی کردے نے۔ او مسلمانوں، جویں او قرآن پاک دی بے حرمتی کردے نے، اسی اوویں قرآن نال پیار کریے، قرآن نال محبت کریے، اور یاد رکھیا جے اگر اسی قرآن دی عزت و حرمت واسطے کردار ادا نہیں کران گے تے اللہ رب ذوالجلال نو ساڈی لوڑ ہی کوئی نہیں۔ اللہ دے کول ہور بڑیاں مخلوقاں نے، اللہ رب ذوالجلال دے کول ہور بڑیاں طاقتاں نے، اور اے قرآن اللہ دی محفوظ ترین کتاب ہے، عظیم ترین کتاب ہے، محبوب ترین کتاب ہے، اللہ وحدہ لا شریک دی تکمیل والی مکمل والی کتاب ہے، جدی اندر کوئی نقص نہیں، جدی اندر کوئی کمی نہیں، جدی اندر کوئی غلطی نہیں، جدی اندر کوئی ایسی بات نہیں جس بات تا جناب اس دنیا دے اندر لوگ کہیں لو جی ویکھو قرآن وچ کی لکھیا ہے۔ ہاں قرآن وچ جو لکھیا ہے وہ سچ لکھیا ہے، وہ حق لکھیا ہے، اور اگر اسی اج قرآن پاک دی عزت اور دفاع واسطے نہ کھڑے ہوئے تو یاد رکھیا جے پھر اللہ رب ذوالجلال نے اس قرآن اس ذکر دی حفاظت دی ذمہ داری خود اٹھائیے۔ ساری کائنات دے خالق و مالک اپنی مقدس کتاب قرآن حکیم اندر اعلان فرما رہے نے، اللہ فرما دے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ علماء تو لگتا ہے تسی ناراض ہو یا پریشان ہو، کوئی مسئلہ ضرور ہے، تھوڑا جہا ذرا خوشی دا سماں پیدا کرو۔ بھائی عبد الخالق اور حافظ ابو بکر محمدی صاحب ماشاءاللہ اور انہوں دی ساتھی پوری ٹیم نے کنی محنت دے نال بزم سجائی ہے، تو یار تسی تے ناراض بیٹھے ہو، ذرا ایک باری اپنا پورا زور لا کے اونچی آواز نال کہہ دیو سبحان اللہ۔ میرا خیال ہے تسی نہ بجلی دے بلاں تو ڈرے ہو، تو سبحان اللہ کہنے نال بل نہیں آندا انشاءاللہ، وہ بل پکھے چلان نال لائٹاں چلان نال آنا ہے۔ ذرا اپنا ایک دایاں ہاتھ اوپر کر کے زور نال کہنا ہے سبحان اللہ۔ نہیں مزہ نہیں آئے، ایک باری پھر کہہ دیو سبحان اللہ۔ ساری کائنات دے خالق و مالک نے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ رب ذوالجلال فرما دے نے اس ذکر نو یعنی قرآن اسا نازل فرمایا ہے، ایدی حفاظت بھی اسی کرن والے ہیں مسلمانوں۔ اللہ رب ذوالجلال نے اس کتاب نو نازل فرمایا ہے، اللہ نے اس دی حفاظت کرنی ہے۔ ویکھ لو اس دنیا کائنات دے اندر اور بھی بڑیاں کتاباں موجود نے، انجیل بھی موجود ہے، اس دنیا کائنات دے اندر زبور بھی موجود ہے، ہاں
خواہ اپنی اصلی شکل دے اندر موجود نہیں، اس دنیا کائنات دے اندر تورات بھی موجود ہے۔ او مسلمانوں، اس دنیا دے اندر انجیل پڑھن والیاں نے انجیل 4 حصیاں دے اندر تقسیم کر دیتی ہے۔ اس دنیا کائنات دے اندر تورات پڑھن والیاں نے تورات 5 حصیاں دے اندر تقسیم کر دیتی ہے۔ اس دنیا کائنات دے اندر جناب اپنی من مرضی دے نال کتاباں دی تقسیم کر لئی، لیکن اے قرآن اللہ رب ذوالجلال دی مقدس کتاب ہے، اللہ رب ذوالجلال دی واخد کتاب ہے۔ او مسلمانوں، اے زمین تے پھٹ سکدی ہے، آسمان تے ٹوٹ سکدے نے، اے جناب دنیا ادھر دی ادھر ہو سکدی ہے، لیکن اے کتاب دا ایک حرف بھی تبدیل نہیں ہو سکدا۔ فرمایا لا تبدیل لکلمات اللہ، اس کتاب قرآن حکیم دا ایک حرف بھی نہیں بدل سکدا۔ ویکھ لو جڑا قرآن حکیم مشرق دے اندر ہے، اوہ قرآن حکیم مغرب دے اندر ہے، جڑا شمال دے اندر ہے اوہ کوئی جنوب دے اندر ہے۔ ہاں ہاں قرآن حکیم دی حفاظت اللہ رب ذوالجلال نے فرمائی ہے۔ اگر کوئی جناب 80 سال دا بوڑھا قرآن پڑھدا ہوئے، اگر وہ قرآن پاک دی غلطی کردا ہے تے پیچھے 10 سال دا کھڑا ہویا بچہ بھی او غلطی نکالدا ہے۔ اللہ رب ذوالجلال نے اس کتاب دی حفاظت فرمائی ہے، جس کتاب دے بارے اللہ رب ذوالجلال نے فرمایا کتاب انزلناہ الیک مبارک لیدبروا آیاتہ ولیتذکر اولو الالباب۔ تے کتے اللہ رب ذوالجلال نے فرمایا او مسلمانوں غور کریا جے، توجہ فرمایا جے، اس قرآن نو اساں شفا بنا کے، اس قرآن نو رحمت بنا کے نازل فرمایا ہے۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ کتے اللہ رب ذوالجلال نے فرمایا قُلْ هُوَ لِلَّذِينَ آمَنُوا هُدًى وَشِفَاء۔ کتے اللہ رب ذوالجلال نے فرمایا تبارک الذی، او مسلمانوں غور کریا جے، توجہ فرمایا جے، اے قرآن اللہ دیو کتاب ہے جنوں بابرکت ذات نے نازل کیتا ہے تاکہ ایتے ذریعے لوگاں نوں ڈرایا جائے تے جنت دی خوشخبری دیتی جائے۔ او قرآن پر زبان قرآن اگر تسی سن دے جاؤ گے مسلمانوں، اللہ رب ذوالجلال نے قرآن دے اندر اپنی اس کتاب دی صداقت نو بیان فرمایا ہے، اے دی شان تے شوکت نو بیان فرمایا ہے، اے دے مقام تے مرتبے نو بیان فرمایا ہے۔ اے قرآن اللہ دی کتاب ہے جڑی ساڈے واسطے رہبر بن کے آئی ہے، رہنما بن کے آئی ہے، سانو زندگی دے طریقے سلیقے دسن واسطے آئی ہے۔ سونے محبوب کریم نے فرمایا ان افضلکم من تعلم القرآن، ان افضلکم من تعلم القرآن وعلمہ۔ فرمایا تاڑے وچوں افضل او بندہ ہے جن نے قرآن پاک نو سکھیا ہے تے قرآن پاک نو سکھاندا ہے۔ کتے نبی پاک علیہ السلام نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ۔ فرمایا تاڑے وچوں بہتر او بندہ ہے جن نے قرآن پاک نو سکھیا تے سکھایا ہے۔ کتے فرمایا خیارکم من تعلم القرآن
تاڑے وچوں بہتر ہووے جڑا قرآن پاک نو سکھدا تے سکھاندا ہے. کتے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین. لوگو اس کتاب نو پڑھو گے، اس کتاب نو سکھو گے، اس کتاب تو رہنمائی حاصل کرو گے، اس کتاب دے کولوں پوچھو گے اپنی زندگی دے طریقے سلیقے. فرمایا اس دنیا کائنات دے اندر اس کتاب دی وجہ تو اللہ تانوں بلندیاں تا فرمائے گا، اللہ تانوں عزتاں تا فرمائے گا، اللہ تانوں مقام و مرتبہ تا فرمائے گا. جے تساں اس کتاب نو چھوڑ دیتا، نہ اس کتاب نو پڑھیا، نہ اس کتاب نو سنیا، نہ دے کولو رہنمائی لئی، نہ اس کتاب دے کولو اپنی زندگی دے بارے سکھیا، پھر فرمایا اللہ رب ذوالجلال اس کتاب نو چھوڑ دین دی وجہ تو اور لوگاں دے مقدر دے اندر ذلت بنا دین گے، رسوائی بنا دین گے. مسلمانوں غور کریا جے، توجہ فرمایا جے، اے اللہ دی او مقدس کتاب ہے جدے بارے فرمایا الماہر بالقرآن. پھر کہو سبحان اللہ. ماشاءاللہ علماء کرام کثیر تعداد دے نال موجود نے، بڑے بڑے خوبصورت بیانات تسا سننے نے. ذرا تھوڑا جہا چست ہو کے بیٹھو، اچھی آواز نال کہو سبحان اللہ. اللہ دی نبی کریم علیہ السلام نے فرمایا الماہر بالقرآن مع السفرۃ الکرام البررہ. فرمایا جڑا بندہ قرآن نو کاریاں دی طرح پڑھدا ہوئے گا، جڑا بندہ قرآن نو ترنم دے نال پڑھدا ہوئے گا، تجوید دے عین اصولاں دے مطابق پڑھدا ہوئے گا، فرمایا کل قیامت والا دن ہوئے گا، وہ بندہ اللہ تعالیٰ دے معزز فرشتیاں دے نال کھڑا ہوئے گا. اور مسلمانوں قرآن دے نال اپنی زندگیاں لگا دیو، قرآن واسطے زندگیاں وقف کر دیو. تاڑا جینا بھی قرآن ہوئے تے مرنا بھی قرآن ہوئے، اوڑنا بچھونا قرآن ہوئے. اس قرآن دے نال سچا پیار پالو، اللہ جان دے بڑی عزت ملے گی. اس نبی نے اس قرآن نال کنا پیار کیتا ہے. اللہ دے نبی کریم علیہ السلام خود قرآن پاک دی تلاوت فرما دے نے. جدوں آپ دا دل کردا ہے آپ قرآن پاک اپنے یاراں دے کولوں سن دے نے. صحیح بخاری شریف دے اندر لکھیا ہے ایک دن اللہ دے نبی کریم صلی اللہ علیہ وسلم اپنے صحابی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ نو کہن لگے اے عبداللہ یار قرآن تے سنا دے. حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ قرآن سنانا شروع کر دے نے. جدوں اس آیت کریمہ تے آئے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ. اللہ دے نبی کریم علیہ السلام دیاں کھیاں چواں سو جاری ہو گئے. میرے سونے محبوب رون لگ پئے. او قیامت دا ذکر آیا ہے، آخرت دا ذکر آیا ہے. اللہ دے نبی کریم علیہ السلام فرما دے نے او یار عبداللہ پس کر دے، پس کر دے. مسلمانوں ساڈا رویہ قرآن پاک دے نال کیے، گھراں وچ قرآن پہ آئے اتے کٹا تے مٹی پہ گئی ہے، اسی تھوڑے دنوں بعد قرآن اٹھانے غلاف نو صاف کر کے پھر رکھ دینے. ہاں اے قرآن نے تے دسنا سی اے حضرت انسان تو صبح کیویں کرنی ہے، اس قرآن نے تے دسنا سی اے حضرت انسان تیری شام کیویں گزرنی چاہیے، اس قرآن نے تے دسنا سی اے حضرت انسان تیری زندگی دا ایک ایک لمحہ کیویں گزر ہونا چاہیے. اور مسلمانوں آؤ قرآن پاک دے نال دل لگا لو، قرآن پاک دی عزت و حرمت واسطے اپنا کردار ادا کرو. دیکھو نا سونے نبی پاک علیہ السلام جس نبی تے قرآن پاک دا نزول ہویا ہے، اللہ دے نبی قرآن پڑھ دے نے، قرآن سن دے نے، آپ دے دل دے اندر کنا درد ہے. جے کو جنت دی آیت آندی ہے آپ جنت دی امید لے کے اکھیاں چوں آنسو بہا
فرماندے نے جے کو جہنم دی آیت آوندی ہے آپ اللہ دے کولوں ڈر کے اکھیاں چوں آنسو بہاندے نے۔ او مسلمانوں میرا سونا نبی بڑا ہی نرم دل نبی ہے، جس نبی دے بارے کسی نے کہا او میرے نبی غم خار دیاں کیا باتاں نے، آمینہ پاک دے لال دیاں کیا باتاں نے، او میرے نبی غم خار دیاں کیا باتاں نے، آمینہ پاک دے لال دیاں کیا باتاں نے۔ اور بھی بڑے حسین نے میرے محبوبہ، حسین نے میرے محبوبہ، اور بھی بڑے حسین نے میرے محبوبہ، حسین نے میرے محبوبہ، پر تیرے حسن و جمال دیاں، پر تیرے حسن و جمال دیاں کیا باتاں نے، آمینہ پاک دے لال دیاں کیا باتاں نے۔ ویسے تے تیرے یار نے آلہ آقا جی، سب یار نے آلہ آقا جی، ویسے تے تیرے یار نے آلہ آقا جی، سب یار نے آلہ آقا جی، پر تیرے ایک بلال دیاں، پر تیرے ایک بلال دیاں کیا باتاں نے، آمینہ پاک دے لال دیاں کیا باتاں نے۔ او مسلمانوں غور کرے آجے، ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہی امم سلطان مدینہ آقا دو جگانے خود قرآن پاک نو پڑھے آئے تے انو پڑھن دا حکم دیتا ہے، فرمایا اقرأ القرآن، پھر کہو سبحان اللہ، اقرأ القرآن فإنہ یاتی یوم القیامت شفیعا لاصحابی، فرمایا لوگوں قرآن پڑھیا کرو، ایک قرآن او اللہ کی کتاب ہے، فرمایا کہ جڑی کتاب نو تسی پڑھو گے قیامت والے دن تاڑی سفارش کرے گی۔ او مسلمانوں ساری کائنات دے امام پیغمبر نے فرمایا اس قرآن دے پڑھن دا ثواب ہے، من قرأ حرفا من کتاب اللہ فلہ بہ حسنۃ بل حسنۃ بعشر امثالھا، فرمایا جڑا بندہ اس قرآن دا ایک حرف پڑھے گا اللہ اس بندے نو 10 نیکیاں عطا فرما دے گا۔ ویسے تے اس دنیا کائنات دے اندر تورات بھی موجود ہے، انجیل بھی موجود ہے، زبور بھی موجود ہے، خواہ اپنی اصلی شکل دے اندر موجود نہیں، لیکن کوئی دنیا دی ایسی کتاب چاہے وہ دنیاوی ہے یا آسمانی ہے انہوں حرفن حرفن پڑھن دا ثواب نہیں۔ ایک قرآن ایسی کتاب ہے جڑی اللہ نے سانو عطا فرمائی ہے، حرفن حرفن پڑھن دا ثواب ہے۔ او میں کہنا پورا قرآن جناب 114 سورتاں نے، 540 رکوع نے، 6236 آیات نے، 77439 کلمات نے، اور 3,40,740 ایتے حروف نے، ایتے اندر 86 سورتاں مکی نے، 28 سورتاں مدنی نے۔ اور مسلمانوں اے سارا قرآن پڑھیا جائے بہت بڑے اجر دی بات ہے، جے کوئی قرآن دی سورت پڑھے او دا مقام کیے۔ صحیح مسلم شریف دے اندر
لکھے آئے حضرت سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے بیان کر دینے اللہ دے نبی کریم علیہ السلام تشریف فرمانے آپ علیہ السلام دے کول فرشتیاں دے سردار حضرت جبریل امین بھی بیٹھے ہوئے نے ایک زوردار دھماکے دی آواز آئی ہے ایک کھٹکے دی آواز آئی ہے اللہ دے نبی کریم نو حضرت جبریل امین نے پوچھیا سونے محبوب جی جان دے آواز کس چیز دیئے اللہ دے نبی کریم فرماندے نے او جبریل میں نہیں جاندا آواز کس چیز دیئے سونے محبوب علیہ السلام نو جبریل امین کہن لگے سونےو اج آسماناں دا ایک ایسا دروازہ کھلیا ہے جڑا اج تو پہلے کدے بھی نہیں کھلیا ایک ایسا فرشتہ آیا ہے جڑا اج تو پہلے زمین تے کدے بھی نہیں آیا او فرشتہ بھی نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر اتنی دیر نو حاضر ہو گیا ہے فرشتہ آ کے کہندا ہے اے اللہ دے نبی جی میں اللہ دی طرفوں آیا ہاں تاڑے واسطے دو نور لے کے تاڑی امت واسطے دو تحفے لے کے آیا ہاں پہلا تحفہ ہے فاتحۃ الکتاب پہلا تحفہ سورۃ الفاتحہ ہے اور دوسرا تحفہ فرمایا وخواتیم سورۃ البقرہ سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں نے تاڑی امت دی اندروں جیڑا بندہ بھی انہاں نو پڑھے گا فرمایا او دے واسطے کافی ہو جان گیاں جیڑا پڑھ کے اللہ کولوں جو بھی نیک دعا کرے گا اللہ او دی دعا نو قبول فرما لین گے اور سورہ البقرہ تے آل عمران دے بارے فرمایا لوگوں اے تے قیامت والے دن اپنے پڑھن والیاں دی سفارش کرن گیاں اور جناب سورہ کہف دے بارے فرمایا جیڑا بندہ سورہ کہف دیاں پہلیاں 10 آیتاں زبانی یاد کر لیندا ہے اللہ انہوں دجال دے فتنے تو محفوظ فرما لین گے اور جناب سورہ الفتح دے بارے فرمایا لوگوں جنہ چیزاں دی اوپر سورج طلوع ہوندا ہے میرے سونے محبوب نے فرمایا او دنیا کائنات اندر بسن والے ہو انہاں ساریاں چیزاں تو پیاری مینوں سورۃ الفتح لگ دی ہے سورہ الفتح مینوں پیاری لگ دی ہے سورہ الفتح مینوں محبوب لگ دیئے اور سورہ جناب سورہ اخلاص دے بارے فرمایا اور دنیا کائنات اندر بسن والے ہو ایتے سلسل قرآن آخری دو سورتاں دے بارے فرمایا جیڑا بندہ انہاں نو پڑھدا ہے او دے واسطے کافی ہو جاندیاں نے آؤ مسلمانوں قرآن پاک نو پڑھنا ہے آؤ مسلمانوں قرآن پاک نو سیکھنا ہے قرآن پاک دے نال محبت کرنی ہے قرآن پاک دے نال جڑ جانا ہے قرآن کو رہنمائی لینی ہے اپنے بچیاں نو قرآن سکھانا ہے بڑیاں بھی قرآن پڑھنا ہے چھوٹیاں بھی قرآن پڑھنا ہے ماما بھی قرآن پڑھنا ہے بیٹیاں بھی قرآن پڑھنا ہے امامہ بھی قرآن پڑھنا ہے مقتدیاں بھی قرآن پڑھنا ہے دیکھو نا قرآن پاک دی تعلیم تو اگر اساں دور ہوئے مسلمانوں پھر تربیت نہیں ہوئے گی قرآن پاک دی تعلیم حاصل کرو میرے سونے محبوب علیہ السلام نو اللہ نے جو مقام عطا فرمایا ہے اس قرآن پاک نو پڑھ کے صحابہ نو جو مقام عطا فرمایا ہے وہ بھی قرآن پڑھ کے ہی پتہ چلنا ہے نبی دی سیرت بھی قرآن پڑھ کے پتہ چلنی ہے صحابہ دی سیرت بھی قرآن پڑھ کے پتہ چلنی ہے اللہ تعالیٰ دی وحدانیت بھی قرآن پڑھ کے پتہ چلنی ہے نفع نقصان بھی قرآن پڑھ کے پتہ چلنا ہے حلال و حرام دی تمیز بھی قرآن پڑھ کے پتہ چلنی ہے اساں قرآن پڑھنا ہے اللہ نے ساڈے تے رحمتاں کر دینیاں نے کیڑا کیڑا بندہ قرآن پڑھے گا جی انشاءاللہ سارے لوگ قرآن پڑھن گے اور قرآن پڑھن دا معمول بنانا ہے سونے نبی پاک علیہ السلام جس نبی دا مقام مرتبہ اللہ نے اتنا بلند کر دیتا ہے کسی کہن والے نے بڑی پیاری بات کیتی ہے رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا رب نے بنایا نہ کوئی سونا او دے نال دا رب نے بنایا نہ کوئی سونا او دے نال دا رتبہ بلند ویکھو آمینہ دے لال دا رب نے بنایا نہ کوئی سونا او دے نال دا
सूरत भी सोनी है, सूरत भी सोनी है सोने मजबीन दी, अरश बनी सैरगाह फर्श दे मकीन दी, अरश बनी सैरगाह फर्श दे मकीन दी। हुस्नो जमाल ना कोई, हुस्नो जमाल ना कोई उस दी मिसाल दा, रुतबा बुलंद वेखो आमिना दे लाल दा। ते जिन्ने जिन्ने कुरान पढ़िया है, जिन्ने जिन्ने कुरान सिखिया है, जिन्ने जिन्ने कुरान अल वफा की थी, फिर जिस्म टुकड़े ते हो गए लेकिन कुरान पाक तो मुंह नहीं मोड़िया। कुरान पाक दी इज्जत वास्ते हुरमत वास्ते अपनी जाना दे नजराने पेश कर दिते। टुकड़े सुमैया होई खुबैब सूली चढ़ गए, टुकड़े सुमैया होई खुबैब सूली चढ़ गए, वफा दी अखीर होई कट गए मर गए, वफा दी अखीर होई कट गए मर गए। हस के अंगारियां ते लेटना बिलाल दा, हस के अंगारियां ते लेटना बिलाल दा, रुतबा बुलंद वेखो आमिना दे लाल दा। जिन्ना जिन्ना तकिया तक दे रह गए, जिन्ना जिन्ना तकिया तक दे रह गए, भुल गईयां शायां के कदमां च बह गए, भुल गईयां शायां के कदमां च बह गए। सानी नहीं आया कोई उस दे कमाल दा, सानी नहीं आया कोई उस दे कमाल दा, रुतबा बुलंद वेखो आमिना दे लाल दा। इन्हां गानियां दे अंदर, मौसीकियां दे अंदर, लग़वियात दे अंदर, मुनकरात दे अंदर, मुनहयात दे अंदर, बेहयाइयां फहाशियां दे अंदर कोई सुकून नहीं। ओ मुसलमानों, कुरान अल्लाह दा जिक्र है, इस कुरान पढ़न दे अंदर सुकून है। मैं दावत फिक्र लेके आया मां, छड्डो मौसीकी सुनो कुरान, बन जाओ पक्के मुसलमान। छड्डो मौसीकी सुनो कुरान, बन जाओ पक्के मुसलमान। कुरान जन्नत दे बल बुलांदा, इस दी जो मनदा जन्नत पांदा, इस दी जो मनदा जन्नत पांदा। दोज़ख दी अग कोलों बच के, दोज़ख दी अग कोलों बच के, जन्नत जाके ऐश उड़ांदा, जन्नत जाके ऐश उड़ांदा। इस जई और किताब न कोई, इस जई और किताब न कोई, उच्चा इस दाशान। छड्डो मौसीकी सुनो कुरान, बन जाओ पक्के मुसलमान। और इस कुरान पाक दे कोलों असा अपनी जिंदगी गुजारन दे तरीके सीखने ने। और मुसलमानों, बच्चा PhD कर जाए, जितनी मर्जी बड़ी डिग्री हासिल कर लवे, ओ इज्जत तो प्रोटोकॉल ओनू नहीं मिलना जो कुरान दी वजह तो मिलना है। और कल क़यामत वाले दिन जदों कुरान वालियां नू ये इज्जत मिलनी है, फिर लोगों ने फखर करना है, आओ इस कुरान दे जरिए असी अपने घरां नू ठीक करिए, अपने मुल्कां नू ठीक करिए, अपनी माईशत तो तजारत नू ठीक करिए। अगर साडी कोर्ट कचहरी दे अंदर साडे फैसले कुरान दे मुताबिक होवन, अल्लाह जानदा है अगर ये मुल्क दा निजाम कुरान दे मुताबिक होवे, फिर सानू कशकोल लैके काफरां कोलों जाके सूद नहीं मंगना पवेगा। और मुसलमानों, आओ सारे कलमा पढ़ने वाले मुसलमान इस कुरान दे निफाज वास्ते किरदार अदा करो। अल्लाह दे फजलो करम दे नाल पाकिस्तान मरकजी मुस्लिम लीग हाफिज मुहम्मद सईद दे बेटे शुरू दिन तो लैके और जिवें साडे वड्डियां पाकिस्तान बनाया है, इनू बचान वास्ते किरदार अदा कर रहे ने। पाकिस्तान दे अंदर जिथे कोई मुसीबत आती है, सब तो पहले जिथे सरकारी इदारे भी नहीं चाहते, ताड़ी जमात अल्लाह दे फजलो करम दे नाल उत्थे पहुंचदी है। जिवें रोशन वाला दे अंदर तुसां खिदमत
کمیٹی بنائی، خدمت دا نظام بنایا، قرآن پاک دے نفاذ واسطے تساں باقاعدہ ایک لجنہ بنائی، ایویں اللہ دے فضل و کرم دے نال اسی اس ملک دے اندر قرآن دا نفاذ کرنا ہے، لوگاں دی خدمت کر کے، لوگاں نو ہمدردی سکھا کے، فرقہ واریت تو بالا تر ہو کے دنیا دے کافر چاہندے نے پاکستان دے اندر قرآن دا نفاذ نہ ہوئے، پاکستان دے اندر قرآن دی آواز نہ ہوئے، اس واسطے قرآن نو جلاندے نے۔ اج ویکھو یورپ دی اندر، مغرب دی اندر سب تو زیادہ لوگ قرآن پڑھ کے اسلام قبول کر رہے نے۔ اللہ نے قرآن دی اندر کافراں دا برا انجام دسیا ہے، کافراں دیاں کرتوتاں دسیاں نے، اس واسطے قرآن پاک نو جلاندے نے۔ اور مسلمانوں جڑا کلمہ پڑھن والا مسلمان ہے، جن نے قرآن پڑھیا ہے، اج تو بعد عزم کرے اس قرآن دے نفاذ واسطے لا الہ الا اللہ دی بنیاد تے نہ وہابی ہوواں گے، نہ دیوبندی ہوواں گے، نہ بریلوی ہوواں گے۔ جویں پاکستان بنان دی واری اسی نعرہ لایا سی بغیر رنگ و نسل، بغیر کوئی علاقائی تعصب تو کہ پاکستان کا مطلب کیا؟ اچھی بات نہ بولو، پاکستان کا مطلب کیا؟ اور حکومتاں نہیں کرن گیاں۔ اج ویکھ لو قصور، باول نگر، پاک پٹن اور ساری پٹی ڈوبی ہے۔ پاکستان مرکزی مسلم لیگ دے نوجوان کشتیاں لے کے، راشن لے کے اللہ دے فضل و کرم دے نال دن رات ایک کر کے خدمت کر رہے نے، اور قرآن دے نفاذ واسطے اس ملک دی اندر گلی گلی دی اندر محنت کر رہے نے۔ اور مسلمانوں اسا اپنی سیاست بھی قرآن دے مطابق بنانی ہے۔ حدیث پاک اندر انبیاء نے سیاست کی تھی، اور نبی پاک دے خلفاء نے سیاست کی تھی، ابو بکر و عمر نے سیاست کی تھی، عثمان و علی نے سیاست کی تھی۔ افسوس ہے اس پاکستان دے نظام تے جڑا زیادہ جھوٹ بولے، کرپشن کرے، گالیاں دے، چوریاں کرے، ڈکیٹیاں کرے، اور جناب بڑے بڑے بلنڈر مارے، دھوکے تے فراڈ کرے۔ اسی کہنے آئے بڑا بڑا سیاستدان ہے، او نہیں وہ دھوکے باز تے ہو سکتا ہے، وہ دغے باز تے ہو سکتا ہے، وہ سیاستدان نہیں ہو سکتا۔ سیاست دی تعریف ہے، سیاست خدمت کرنا ہے، سیاست نیکی دی دعوت دینا ہے، سیاست برائی تو روکنا ہے، ہمدردی کرنا، اتفاق و اتحاد قائم کرنا، عدل قائم کرنا، انصاف قائم کرنا۔ اور یہ سب کچھ ادو ہوئے گا جدوں انشاءاللہ قرآن دا نفاذ ہوئے گا۔ اساں قرآن دے نفاذ واسطے اج تو بعد شروع کر دینا ہے، قرآن پڑھنا ہے، قرآن سمجھنا ہے، بچیاں نو قرآن واسطے وقف کرنا ہے، قرآن دیاں کلاساں لگانیاں نے، قرآن دیاں محفلاں مجلساں لگانیاں نے۔ اور جدوں کر کر ساڈے قرآن عام ہو جائے گا، قرآن دی آواز عام ہو جائے گی، ترجمہ تفسیر ہر شخص نو آ جائے گا، انشاءاللہ پھر پاکستان اندر نہیں پوری دنیا دے اندر قرآن غالب آ جائے گا۔ اور انشاءاللہ اساں اس غلبے واسطے کردار ادا کرنا ہے، اس پاکستان دے اندر فرقہ واریت اور مایوسی نو ختم کرنا ہے، اور قرآن پاک دے نفاذ واسطے اساں انشاءاللہ محنت کرنی ہے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔